قبول اسلام تو پہلا حضرت خالد نے 2 جنگاں لڑیاں نے، بدر تے احد۔ ہن قبول اسلام دی گل کریے، اللہ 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 دے پاک پیغمبر ہنج کر کے مکہ مدینے مکے دی طرف روانہ ہوئے، نال 1400 دا لشکر لے آؤ بھئی میرا دل بڑا تڑپ دا پیا ہے، میرا دل بڑا ترس دا پیا ہے، بیت اللہ دا طواف کر آئیے۔ کی کر گیا یہ بیت اللہ دا طواف کر کے، یہ تسی بھی کرنا چاہتے ہو گے؟ اللہ میں دعا کرنے لگا، اللہ میرے سمیت سانو سارے انو اللہ اس سال اپنے گھر دی حاضری نصیب فرما۔ اللہ ساڑھے کل اسباب کوئی نہیں تے اللہ تو اسباب دا محتاج، تو اسباب دا محتاج نہیں۔ شاہا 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 تینوں تیری کبریائی دا واسطہ ہے، اللہ تینوں تیری طاقت دا واسطہ ہے، اللہ سانو سارے انو اپنے گھر دا مہمان بنا لے۔ اللہ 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 دے نبی دا دل بڑا تڑپ دا پیا، ترس دا پیا، 1400 دا صحابہ لشکر نار لے آؤ تے بیت اللہ جانا چاندے نے دینج کہہ رہے اللہ مدت ہوئی سکھ دیانو جوگی سانگ بنا ننو جی کردہ، اللہ مدت ہوئی سکھ دیانو جوگی سانگ بنا ننو جی کردہ، اللہ تیرے گھر تے دوالے رج رج چکر لاواں، اللہ تیرے گھر تے دوالے رج رج کے چکر لان نو جی کردہ، اللہ مدت ہوئی سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردہ، اللہ تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سار ویکھاں، ذرا محبت نال کہو آمین۔ اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، اللہ تیرا گھر ویکھاں، کئی اکھاں میں نو پجیاں پجیاں نظر ہوندیاں پیاں نے، اللہ جاندہ جنہ دیاں اکھاں پجیاں نے دلوں آمین کہندے پینے، اللہ تو جاندہ جنہ دے دل آنسواں نال ڈبے پینے، اللہ جنہ دیاں اکھاں آنسواں نال پجیاں پیاں نے، اللہ انہاں نو ایسے مہینے بولا لے، اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمران لگا ننو جی کردہ، اتھے عمران لگا ننو جی کردہ، اللہ میرا دل کردہ، اللہ اینا دا دل کردہ، اللہ میرا دل کردہ، اللہ میرا دل کردہ، اکھاں وچ بیت اللہ پھردہ، اللہ میرا دل کردہ، اکھیاں وچ ساواں گنبد پھردہ، او جنہیں ٹھار دیتی ساری دنیا، اللہ میرا اللہ اینان دا، اللہ ٹھرن تے جی کردہ، اللہ مدت ہوئی سکھ دیانو جوگی سانگ بنا ننو جی کردہ، اللہ اللہ حضرات دی وقار آئیے سننا ذرا سننا جناب والا، اللہ اللہ حضرت جناب والا محمد الرسول اللہ اور میرے پاک پیغمبر دے 1400 دے صحابہ کرام
ہے جی کر کے مدینیوں چلے نے مکہ المکرمہ واسطے عمرہ کرن دی گردنال چلے نے اللہ اللہ صلح حدیبیہ دے مقام تے پہنچے یعنی کہ مکہ داخلون تو پہلا ایک کنواں گئے اس کنویں دے قریب اللہ دے پاک پیغمبر دے صحابہ نے پڑاؤ ڈالے آؤ اور پیغام بھیجے آؤ اپنا سفیر بھیجے آؤ حضرت عثمان غنی رضی اللہ تعالی انہوں بھیجے آؤ جاؤ عثمان مکے والے انہوں جا کے کہو اسی لڑائی کرنے واسطے نہیں آئے اسی کوئی جھگڑا کرنے واسطے نہیں آئے ہسی تے عمرہ کرنے واسطے آئے ہیں اللہ اللہ لڑائی تو بغیر جھگڑے تو بغیر سن عمرہ کرن دیتا جائے اللہ اللہ جان دیو ہر جگہ تے شیطانیاں کرنے والے بھی ہویا کر دینے ہر جگہ تے جناب والا شریر بھی ہویا کر دینے ادھروں اللہ دے نبی نے گل سننا ادھروں اللہ دے نبی نے عثمان نو پہ جاؤ عثمان جا کے انہوں نے پیغام دیکھے آؤ ادھروں کسے بندے نے خبراں پھیلا دیتیاں چھوٹیاں فواں پھیلا دیتیاں اللہ دے نبی جی تواڈے قاصد عثمان نو قتل کر دیتا ہے میرے پیغمبر نے جدوں ایک گل سنی اپنے صحابہ نو جمع کر لیا فرمایا صحابہ آؤ بیعت کرو نا اونی دیر مدینے نہیں جانا جنی دیر عثمان دا بدلہ نہیں لینا ادھروں کسے نے خبراں چھوٹیاں پھیلا دیتیاں حالانکہ انہوں نے عثمان نو قتل نہیں کیتا عثمان دی بڑی عزت کریا کر دے سن مکے دے کافر عثمان دی بڑی تکریم کریا کر دے سن ادھروں کسی نے جھوٹیاں خبراں پھیلا دیتیاں اللہ دے نبی نو آ کے دسے آؤ ادھر کافراں نو دسے آؤ اوے مسلمان تے تواڈے نال لڑائی تے جھگڑا کرن واسطے آئے اللہ اللہ دلوارہ نکڑا یا میں آن دی اندروں ایک بندے نے کیا آؤ میں اللہ دے نبی دے کل جانا بے کے گل کر لینے آؤ ہو سکتا جھوٹا پلندہ ہوئے ہو سکتا کسی دی شرارت ہوئے اللہ دے نبی دے کل آئے آکیں پوچھ دینے اللہ دے نبی فرمان دینے اوے مکہ دیو کافروں میں تے لڑن واسطے کوئی نہیں آیا اسی تے عمرہ کرن واسطے آیا ہون کیوں نہ چاہیے ہون جناب والا بے کے شرطاں تے کو جانیاں چاہی دیا نے بے کے صلح کر لینی چاہی دیئے قبول اسلام دا واقعہ سناندہ پہ آؤ اللہ اللہ ہن کر کے شرطاں لکھیاں گیا ایک پیپر آ گیا ثابت تو پہلا جناب والا لکھیا گیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ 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 دے نبی دا اخلاق ویکھنا درا او یارو اللہ دے نبی دی سیرت اندروں میرے پیغمبر دی میرے پیغمبر دے صحابہ دی سیرت اندروں ایک ایک گل تو نکتہ نکل دا پہ آئے ایک ایک گل تو جناب والا اصلاح کے معاشرہ دا عنوان نکل دا پہ آئے اینج کر کے مکے دے کافران دینے اے محمد بن عبداللہ اگر اسی تینو رسول اللہ مان دے تے پھر تے لڑائیاں ہی کوئی نہیں سینا تسی لا الہ الا اللہ محمد الرسول اللہ لکھیا ہے نا اے جڑا رسول اللہ لکھیا ہے نا انہوں مٹھا دیتا جائے صحابہ دینے کوئی نہیں مٹھانا اللہ دے نبی فرما دینے خاموش ہو جاؤ صحابہ کوئی گل نہیں صلح حدیبیہ دا مقام گئے صلح کون دی تھی جائے کوئی گل نہیں آپ نے فرمایا علی مٹا دے حضرت علی فرما عرضاں کر دینے سونے آج میرے اندر ایڈیاں جسارتہ نہیں ایڈیاں طاقتہ نہیں میں تواڈا نام مٹا دوا پیغام سننا اوے دعویٰ محبت دا کرن والے آ اوے دعویٰ عشق دا کرن والے آ اوے دعویٰ جانا نثار کرن دا کرن والے آ علی دا عقیدہ علی دا ایمان اللہ دے نبی جی میں تواڈا نام نہیں مٹا سکدا آج تو چنڈیاں تے نام لکھ کے گلی دی نظر کرنا ہے چنڈیاں تے نام لکھ کے روڑیاں دی نظر کرنا ہے اللہ اللہ ورکیاں تے نام لکھ کے ناڑی دے پانی دی نظر کرنا ہے کیسی تیری محبت ہے میرے پیغمبر فرما دینے لے آؤ نالی میں خود اپنا نام مٹا دینا نام مٹا دیتا
اگلی شرط ہوئی ہے اللہ دے نبی جی ساڑھا بندہ تواڈے کول آ جائے تے واپس کرنا ہوئے گا تواڈا بندہ اگر ساڑھے کول آ گیا تے اسی کوئی نہیں واپس کرنا فرمایا ٹھیک ہے کوئی گل نہیں اللہ دے نبی جی اے سال عمرے تو بغیر ہی واپس چلے جاؤ گے اگلے سال آگے عمرہ کرو گے فرمایا کوئی گل نہیں اے بھی شرط منظور ہے صحابہ دا کردے نے سونیا گال سنی آج پرے پنچایت اندر تینوں کیا جائے او تھوڑا جا عجزی والا بن جاؤ او تھوڑا جا لف جا میں لف جاواں میرا نک نہیں رہندا میری پاگ نہیں رہندی میں منہ کنج وکھاواں گا او میرے نبی نے او جدا کلمہ پڑھے او جدا دیوانہ ہے پروانہ ہے اے صلح حدیبیہ دے مقام تے میں نو دسو کوئی بھی اللہ دے نبی نے اپنی شرط منائی بولو کوئی بھی شرط منائی کوئی نہیں ساریاں انہاں دیاں من لیاں تے صحابہ آندے نے حضور ساریاں انہاں دیاں من لیاں 1400 دا لشکر تواڈے نال آیا آرڈر کرو جانا وار دواں گے تن من دن وار دواں گے حضور ایک تے اپنی منا لو فرمایا نا صحابہ خاموش ہو جاؤ ایک وقت جدوں میرے نبی نے ساریاں گلاں من لیاں نا تے کئی کافر میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اور انہاں لوگاں دے اندر حضرت خالد بن ولید جتھے گل ہونا چاہنا انہاں لوگاں دے اندر حضرت خالد بن ولید بھی اللہ اکبر اللہ دے نبی شرطہ مان کے واپس ٹر گئے صحابہ بھی چلے گئے تے خالد بن ولید مکہ مکرمہ دے اندر اپنے گھر دے اندر چلے گئے رات دا وقت چار پائی تے لیٹے آسمانہ وال نظرہ لگیاں نے تے سوچن لگ بے کدی سوچے اگر کتھے میں غلط ہاں کتھے تو غلط ہیں سوچن لگ بے او یار خالد بن ولید کی کردہ پیاں اور نبی کو طاقتہ میں موجود اور نبی کو سارا کچھ موجود نبی نے ساریاں شرطاں ساڑیاں منیاں ایک شرط بھی اپنی نہیں منائی اس نبی اندر کچھ تے گال گئے اس نبی اندر کچھ تے گال گئے اور کدی تمہیں سوچیا کرنا اور یارو آج اسی ساری بخاری پڑھ جانے آؤ اکل لاغوں دی نہیں ننگ دی مسلم پڑھ لینے آؤ اسی بدتمیز تے بدتمیزی رہنے آؤ قرآن دا ترجمہ سارا پڑھ لینے آؤ بد اخلاق دے بد اخلاق رہنے آؤ اللہ اسی دین اسلام نو سر تے چکی ہے سودی کاروبار نہیں چھڑ دے خیانتہ نہیں چھڑ دے سنیا جدرا اللہ حضرت خالد بن ولید کلمہ نہیں پڑھیا قرآن نہیں پڑھیا حدیث نہیں پڑھی میرے پیغمبر دا ایک رویہ ویکھی ہے ایک اخلاق دا نکتہ ویکھی ہے سوچن لگ پہ اوے خالد تو جھوٹا ہے تیری قوم جھوٹی ہے اے نبی نہیں جھوٹا ہو سکتا اے نبی سچا ہے اے دا رویہ انجد ہے ایک وقت آن والا ہے پوری دنیا دے ہر کونے تے زمینہ آسمانہ تے اے نبی دی حکومت ہوئے گی اے نبی دا کلمہ پڑھنے والے لوگ ہونگے اللہ اسلام دی روشنی اسلام دی چاشنی اسلام دی محبت اسلام دا علم اسلام دا پیار اسلام دی عقیدت دل اندر گر کر گئیے ادھر اللہ پاک نے قبول اسلام دا واقعہ سننا ادھر اللہ پاک نے اپنے نبی نو وحی دے ذریعے دسیا سونیا تو آڈا جڑا خالد بن ولید ہے نا اللہ تو آڈے قبیلے دا جڑا بندہ ہے نا اللہ دے نبی جی وہ دے دل اندر اسلام دی محبت گر کر گئی ہے نا کچھ کرو نا پیغام پہ جو اللہ دے نبی نے خط لکھوایا حضرت خالد دے بھائی ولید نے خط لکھیا خط لکھن تو بعد مدینیوں مکہ اندر خط روانہ گویا انج کر کے حضرت خالد دے کل پہنچیا پڑھ دے جا رہے نے تیانسو بغان دے جا رہے نے کی لکھیا اے خالد اللہ نے تینوں مجاہد بنایا ہے اللہ نے تینوں جنگ جو بنایا ہے اللہ نے تینوں بڑا رتبہ عطا کرنا ہے آنا کدوں تک اسلام تو دور رہیں گا آنا کدوں تک اسلام دیاں بغاوتاں کریں گا حضرت خالد تے پہلے ہی منتظر
سن انتظار اندر سن کیڑا ویلا ہوئے تے میں مدینے اندر جا کے اللہ دے نبی دا کلمہ پڑھ لوا اللہ اللہ خط پڑھے ہیں پڑھ کے جیب اندر پا لے دوڑنا شروع کر دیتا ہے راوی بیان کر دینے سیرت لکھن والے لکھ دینے حضرت خالد فرمان دینے کائنات لوگو کاش کتے میں نو پر لگ جان اٹھ کے میں اللہ دے پیغمبر دے کوڑ جلدی جلدی پہنچ جاواں اللہ اللہ اینج کر کے مدینے کے اندر پہنچے نے مدینے تو باری غسل فرمایا اچھا لباس پہنیا لباس پہن کے اپنے یار گول چلے گئے صفوان بن امیہ گول جا کے آتے نے اللہ دیا بندیا کتوں تک اسلام دیا بغاوتاں کریں گا نہ کلمہ پڑھئے نہ اللہ دے نبی دے لڑ لگ جائیے صفوان بن امیہ و یارو گل سن لو اللہ ہدایت انہوں ہی دین ہے جنہوں اپنے رستے اندر پسند فرماؤں ہے جڑا ہدایت قبول کرن دی کوشش کر جائے صفوان بن امیہ آندھے اے خالد گل سن لا پوری کائنات بھی کلمہ پڑھ لے پوری کائنات محمد الرسول اللہ دی دیوانی بن جائے تو میں کلمہ نہیں پڑھاں گا حضرت خالد فرمانے نے تیرے مقدر تیرے نصیب ماڑے ہوئے نے اللہ اللہ اینج کر کے حضرت خالد پہنچے نے نا میرے پیغمبر دی عدالت اندر تے جان تو پہلا حضرت عمر بن عاص اے بھی حضرت خالد دے یار سن حضرت خالد دے دوست سن میرے نبی دے سامنے کھلوتے نے اللہ اللہ جدوں اللہ دے نبی نے ویکھیا خالد آ گیا ہے خالد آ گیا ہے اللہ دے نبی فرمانے نے جاگ دے نبی فرما دینے میرے صحابہ خوش ہو جاؤ اللہ نے خالد توانو عطا کر دیتا ہے اللہ نے عمر بن عاص توانو عطا کر دیتا ہے اللہ اللہ ہنج کر کے اللہ دے پاک پیغمبر نے کلمہ پڑھایا کلمہ پڑھ لیا حضرت خالد ارزاں کر دینے حضرت عمر بن عاص ارزاں کر دینے دونوں صحابہ اللہ دے محبوب پیغمبر جی کلمہ پڑھ لے ہن پہلے گناہ معاف ہو جانگے کہ نہیں ہونگے اللہ دے نبی فرمانے نے اے خالد اے عمر بن عاص کلمہ پڑھنا تواڈا کام سی تواڈی زندگی دے سارے گناہ معاف کر کے جنت عطا کرنا اس عرشاں والے دی ذمہ داری ہے اے قبول اسلام دا واقعہ ہے کہ حضرت خالد قبول اسلام کرندہ انداز کہ اللہ پاک نو خالد نال اتنا پیار کہ اللہ پاک نے نا عرشاں تو وحیدہ نزول کیتا سنیا جلدی کرو پیغام پہ جو خالد اسلام قبول کرنا چاہتا اتھو پتا چلے کوئی نیکی دی کوشش کرے نا او دے کار جانا چاہیے کوئی بندہ ایک نماز پڑھے نا چار نہ پڑھے یا ایک چھڑ دوے یا کوئی بھی نیکی دا کام کرے او دے کار جانا دیکھنا چاہیے یار اے بندہ ایک پڑھ دے اے دے دل اندر اسلام دی محبت اے دو پڑھ دے دے دل اندر اسلام دی محبت اے روزہ دو چار روزے رکھ لیندے باقی چھڑ دیندے اے دے دل اندر اسلام دی محبت ان جا کے پیغام دینا چاہیے اچھے طریقے نال سمجھانا چاہیے ویرا تو اللہ نو بڑا پسند تو اللہ نو بڑا پیارا لگ دے تیرے دل اندر اسلام دی محبت ہے مگر تو کوشش کر ساریاں نیکیاں کرن دی مگر اللہ جاندہ اسی جاندے اسی نہیں جاندے وضو کیتا ہے آپ کرو نکل آیا اپنی اولاد نو نیکی دا پیغام اور پڑوسیاں نو پیغام دینا ہمسایاں نو پیغام دینا تے دور دی بات ہے کروں بچے نو اٹھا کے نہیں لے کے جدے دل اندر تھوڑی بہت اسلام دی محبت ہوئے نا وہ نیکی کرن دی کوشش کر دے تے جدو تو آڈا سنگی ساتھی مسیحتے آ جائے نا تے انہوں کار جا کے دعوت دیا کر یار ایدے تے پیرے داری توں کر لے چوکی داری توں کر لے پابندی توں کر لے رب تیرے سارے گناہ معاف کر کے جنت عطا کر اللہ اکبر کیوں بھئی گل دی سمجھ ماشاءاللہ آ رہی اللہ تعالیٰ تو انہوں سب نو خوش رکھے تے ماشاءاللہ کوئی گرمی شرمی کوئی نہیں لگن دے اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے اور ماشاءاللہ جنہ آج پھر دعا کر دیئے جنہ نے انتظام کیتا ہے اللہ انہوں دے کرانو شاد و بات فرمائے
اللہ عزت و عظمت عطا فرمائے بڑی محنت نال کوشش نال کاوش نال انتظام ہویا ہے اللہ قبول فرما لے اور اگلی گل سنو ایک پیغام اتے خواتین واسطے نا کیونکہ ساڑیاں پہنا نے ہوئی اسی آپ اسی تھلے بھئیے کہ اپنی پہن واسطے انتظام نہ کریے دے گل چنگی اسی ہومیں دے پرا کوئی نہیں کہ مربع ہڑاپ کر لیے تے پہنے تو ہون ساڑھے دروازے تے ہونا اے دکان نہ دیتی تے تیرا میرا تعلق ختم اسی ہومیں دے پرا کوئی نہیں پہی اسی سارے جڑے ہیں نا اسی ایویں دے ہیں آپ ایسی جے بیٹھے ہیں دے پہنا نو بھی ایسی جے بولو تے کیڑا بندہ ہے جنہیں اپنے گھر ایسی لوایا ہے تے پہن دے گھر بھی بھیجیا ہے کوئی بندہ ہے جدا آپ ٹھنڈی وہاں لینے ہیں تے پہن دے بچے یا پہن بھی ٹھنڈی وہاں لوے ہے کوئی بندہ اللہ سلامت رکھے اپنیاں پہناں نو انتظام کر کے دینا ہے سارے ساتھیاں نے جنج ایتھے تاون کیتا ہے انجی پہناں دے ایسی واسطے انتظام کرنا ہے تاون کرنا ہے لو پھر دعا بھی کر لیے تے گال بھی مکا دیئے کیونکہ ٹائم ہو گیا ہے انشاءاللہ ایتھو ہی اگلے جمعے گال سٹارٹ ہوئے گی اللہ جنہ تیرے بندیاں نے تیرے کارنال پیار کیتا ہے اس تو وڈی دعائی کوئی نہیں اللہ دنیا تے رہندیاں ریاض الجنہ دیاں نمازاں نصیب فرما بیت اللہ دیاں نمازاں نصیب فرما اور اللہ جدو اسی دنیا تو جائیے زندگی اسلام والی ہوئے تے موت ایمان والی ہوئے اگلی دعا اللہ جدو اسی کال تیرے نال ملاقات کریے گناہوں تو سر خرو ہو کے ملاقات کریے تے تو سانو اپنی جنت دا وارث بنا دوے انشاءاللہ حضرت خالد بن ولید ارادہ تے میرا ایسی کہ اسے جمعے کمپلیٹ کرنا ہے مگر عنوان ذرا طویل سی انشاءاللہ آئندہ خطبے اتھو ہی گل شروع ہوئے گی کہ حضرت خالد دا اسلام قبول کر لے اگوں حضرت خالد نے کی کیتا ہے اسلام واسطے کتنیاں قربانیاں دیتیاں نے اللہ پاک میری